سنو، تھوڑی جیہی کھیر تے میرے کوں ڈو ڈو شاپر وچ۔ اچھا، کس خوشی چ؟ توں ہے کون پہلے دا؟ میں چاہ پیساں، چاہ۔ توں ہے کون؟ ہیں؟ توں ہے کون؟ میں رملا کمہار ہاں، رملا۔ اچھا، ہاں، رملی۔ ایتھے کی لینا ہے؟ میرا نام رملی کمہار۔ اچھا، کھیر تہاڈے کول گھننا ہے، تھوڑی کھیر تے ڈو ڈو۔ ایتھے اسی کھیر دی دکان کھولی ہوئی ہے یا تینوں اسی گجر لگنے آں جو ساڈے کول کھیر منگن آ گیا ہے؟ نہیں، نہیں، گل اے، تھوڑی جیہی شاپر ہے، ڈو ڈو۔ میری گل سن، ایتھوں عزت نال چلا جا، نہیں تے میں تینوں اینا کٹنا کہ تیری ست نسلاں یاد رکھن گیاں۔ دفع ہو جا ایتھوں، نہیں دینا اسی دودھ۔ او تھوڑے جیہے ڈو ڈو، تہاکوں موت پوندی پئی ہے۔ توں ایتھوں خاموشی نال چلا جا، نہیں تے میں پھڑ لینا تے میں کٹ دینا۔ میرے کوں پتہ تساں عزت نال کھیر نہیں دینی ہے۔ ہاں؟ اوئے! ہاں؟ ڈو کھیر۔ اوئے! اوئے! ماما، پنڈ والیو! کون ہے؟ کون ہے؟ تو کون ہے؟ تو کون ہے؟ کون ہے؟ لگے۔ اوئے میدیا! اوئے چاچا! بھج جاؤ، بھج جاؤ! بھج جاؤ، ہیلمٹ! بھج گیو! اسی ایتھے روز اپنا جانور چرانے آں تے کے رولا، کے گل، کے مسئلہ؟ اچھا، تساں ایتھے مال چراونا نے؟ ہاں۔ اے تہاڈا کے لگدا ہے؟ کچھ وی نہیں لگدا۔ کچھ وی نہیں لگدا۔ تے کے کریندا پیا اے؟ اے چھیڑدا پیا سی سانوں۔ اے مڑ گیا۔ اے تینوں تمیز کوئی نہیں؟ ابے غیرت، تیرے گھر دھیاں بھیناں کائے نہیں؟ لے چل۔ اوئے جیڈا اے، اگر دھیاں بھیناں ایڈی ہونیاں نا، گل سنو۔ چپ کر۔ چپ کرو۔ اے کیس ساڈا، چھوہریاں ساڈیاں۔ اچھا۔ پچا پر اپنا کیا لگے۔ اچھا، لما کر۔ او توں لما کر اینوں۔ دس مینوں بھئی، چٹے دے ادھر پتہ کوئی ولی وارث کوئی نہیں۔ اک منٹ، اک منٹ، گل سن۔ اے تہاڈے واقعی سکے ہن؟ ہاں، اے پیو اے دا۔ تے توں کے لگدا ماما؟ میں انہاں دا رمدا رشتہ دار ملویر ہے دا۔ آ بھائی، ناں دا آپ دا رولا ہے۔ ہاں۔ اچھا، لکھ لعنت مردارا۔ او میری تاں کئی سن گھنو۔ تیری کے سننی؟ لما کر اینوں۔ او کملا ٹمورا، بڈھی گاں۔ ہاں۔ او بڈھا پیپا۔ ہاں۔ او بڈھا طوطا، توں وڈیرا کھڑا سمجھا۔ پہلے میری تاں گل سنو۔ سنا۔ بعد جو مرضی کرائے۔ اچھا، باؤ، باؤ، باؤ۔ او میں وی آیا اینوں۔ اچھا، اچھا۔ ڈنگر چریندیاں ودیاں۔ ہاں۔ میں آکھے، تھوڑی جیہی میرے کوں کھیر ڈو ڈو، میں چاہ بنینا۔ اچھا۔ ایندا حال حال گھت ڈتی ہے۔ کھیر دے۔ نہیں، جھوٹ بولدا پیا۔ اسی کیا پہلے چپ، چپ، اے دسو۔ اک منٹ۔ ساڈے جیہڑے ڈنگر ہن، انہاں اچ تروکڑ ہے ہی کوئی نہ۔ توں دودھ کدوں منگدا؟ ہائے، اینوں لما کر، باہر لما کر۔ تمیز ہی کوئی نہیں۔ لما کر۔ لما کرو۔ پرالی سٹ کے اگ لا۔ آپ چلو، آپ چلو۔ سٹو، سٹو۔ آ میرے کوں کڈھو۔ ایدھر آ جا، ایدھر۔ کڈھے نے۔ ایدھر، ایدھر آ اورا۔ تینوں تمیز کوئی نہیں۔ ابے غیرت آ۔ ایدھر آ جا، ایدھر۔ کھلو، کھلو۔ او چھوہر ساڈی ہے، تہاڈی ہے۔ یار، توں چھوہر دا ماما لگدا۔ دھیری بھینی ہر کہیں نوں سمجھ۔ بھینی ہر جائی دے سائیڈ تے۔ چپ کرو، دھیری بھینی۔ او رناں دا سوہرا لگدا ہے، سوہرا لگدا ہے۔ سوہرا لگدا ہے۔ ساڈا سالا لگدا، پر ہو جا۔ اے جانے تو۔ آپ چلو۔ او پہلے مینوں گل سنن دے، گل۔ بس توں سن کھڑا سا، ویندے پئے۔ اچھا، اتھے چڑھو۔ ہاں، اے گل کیویں؟ انج بندہ بے گناہ نہ ساڈے کول مری جاوے۔ میں اینوں ہن جیہڑا او حالت کروں ہاں۔ ماچس کدے ای اوئے؟ ماچس میں لئی کھڑا۔ تے گل میری سنو۔ ماچس دی۔ اینوں میں اگ لا کے دودھ منگدا تے دودھ منگدا۔ ہاں۔ اے آیا ساڈے کول دودھ منگنا شروع کرتا سی کہ ساڈے کول کوئی نہیں، سانوں چھیڑ، اینوں اگ لاؤ، اینوں اتھے اگ لاؤ۔ میں نہ کھلو، اگ لائی نہیں۔ ٹھیک۔ کھلو۔ ہنے لاؤ، ہنے لاؤ، لاؤ۔ ماچس، ماچس کوئی نہیں، تیرے کول لائٹر نہ ابا؟ اے غیرت چا تے اج نوں، آ میرے کول، اج نوں ساڑ۔ کھلو۔ اوئے، او پرالی نہ ساڑو، اے کھڑا تہاڈا بھڑویا۔ اوئے ہوئے۔ ہاں مکھو۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ کی ہویا؟ اینا ساہ کیوں چڑھیا ہویا ہے؟ او تینوں پتہ ول کے حال ہوندے۔ گل اے، میری بہن۔ جی۔ توں اس طرح کر، اج صفائی کرو گھر دی، اتھوں لکڑی چاؤ، کیا آکھسن؟ او تیرے منگنی ڈیکھن والے آندے پئے نا اج، تیری اج منگنی کر ڈیسوں۔ ٹھیک ہے، پچھے رہ ویسی میری سوانی مکھو کلی۔ تے اساں دوویں سوانی مرد رہ ویسوں۔ اج لکڑی سائیڈ تے رکھو، تے اتھوں بوکر سوکر ڈے۔ اس طرح کر مکھو، توں نا سلنڈر تے کسٹرڈ پکا چا۔ اس توں بعد چاول پکا چا نمکین۔ اس توں بعد چا کڑاہی، وائٹ کڑاہی بنا چا۔ ٹھیک ہے، پکا۔ میں بازاروں سامان ڈائی گھدی آواں۔ بوتل وی لیائی آں۔ بوتل گھدی آساں۔ اس توں بعد فروٹ کیک گھدیا ساں، کوئی بسکٹ گھدیا ساں۔ میری بہن، تیری کروئی مکی پئی ہے یا گھدیا واں؟ گھدیا میں۔ اچھا، میں گھدیا ساں۔ اچھا، کوئی وسو تیرا بھرا سر تے، توں سر تے بوجھ کر۔ Excuse me. توں شرم حیا کریں نا، اوہی کریسی۔ توں میرا شوہر ہے۔ شوہر آں، لیکن شرم حیا، سر تے بوجھ، اے رن دی عزت ہوندی ہے۔ اے جیہڑیاں اج کل دیاں چھوریاں نا۔ جاؤ۔ ای او بندی پئی، ای او۔ ای او کے بچے، میری گل سن، او کمرے چ سلنڈر پیا ہے، چک لا، لے جا، بھرا۔ کل بھروا آیا، تیکوں پتہ کائے نہیں۔ میں اپنی بہن رات تے کہندے سا۔ بھروا آئے۔ کل بھروا آیا۔ او سلنڈر پئے، تساں ہر شے بناؤ، جیہڑا سامان کھڑدا وددا نا، بوتلاں ساتلاں ہر چیز، میں شہروں گھن کے آندا پیاں۔ جا لے آ فیر سامان۔ میں گھدیا کچھ کچھ۔ نہ کریا کر، بھین دے سامنے کچھ کچھ نہ کریا کر۔ تے توں میری سوانی کائے نہیں؟ ہیگی آں، لیکن ایندے سامنے نہ کریا کر۔ غلط گل تھوڑی ہے۔ او میں کچھ کچھ این کرے نا، جیلے میں خوش تھی نا۔ کچھ کچھ کچھ۔ جا، جا لے کے آ سامان، منٹ مار۔ ہاں جی بھابی، او نا بھائی کوں تسیں آکھیا ہے بھئی نکاح وچ سارا کجھ لکھوان۔ حق مہر زمین۔ ہاں۔ میں وی ایہہ سوچ رہی ہاں۔ میں پتہ کی سوچ رہی ہاں بلو، کہ میرے نکاح دے وچ انہاں نے کوئی شے نہیں لکھی۔ تے تیرا بھائی میرے توں ڈردا وی نہیں اسے وجہ توں۔ جو تیرا رشتہ لے کے آ رہیا، نکاح کرنا نا، اوہدے چ آپاں پہلے زمین وی لکھاواں گے، پلاٹ وی لکھاواں گے، حق مہر چ پیسے وی لکھاواں گے، سونا وی لکھاواں گے، سارا کجھ لکھاواں۔ توں ٹینشن نہ لے، توں اٹھ کے بس کم کر گھر دا۔ اٹھ جا، اٹھ جا، میں ذرا اٹھ رہی ہاں، اٹھ۔ ایہہ کون ہے جیہڑا گنے بدھیندا بیٹھے؟ ڈھیری بنی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ خیر ہے پتر۔ او اٹھے نا، ہک منٹ گل تاں سن۔ اوئے بعد بدے گل سن۔ جی۔ کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ او یار، میرے سامنے نال والا گھر تے مہمان آئے بیٹھن، اگر توں ناراض نہ تھیویں، توں بھرا ہے وڈا، کیونکہ تیریاں لتاں وڈیاں، میرے چار قدم، تیرے ہک قدم۔ او سامنے بوتلاں والی دکان نہیں؟ او پراں۔ او، تے بڑی وڈی ہے جی۔ ہاں، میں گھر لگا ونجاں، میری سسٹر گھر کلی بیٹھی ہے، تے نال بندے آئے بیٹھن، سارے رشتہ دار۔ تینوں پتہ اج کل دا دور کیا ہے نہیں۔ تنگ نہ کر یار، ایویں، اسی مزدور آدمی آں، لے آ یار بھری سٹ اتے۔ یار، تساں کئی غریب دی آ یار، توں آئی سائیڈ تے ہوویں نا، اپنا کم کر۔ آیو۔ توں جا، لے آ، دوئی بھری لے آ۔ اوہی مزدور ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ اے شروع تھی وے یا ہن لعنت پئی ہے؟ اج ہن جلدی چاوا۔ مردار۔ او یار، ہک منٹ گل تاں سن۔ او یار، کسے دی مجبوری ہوندی ہے، کوئی انسان سمجھ ویندے۔ اے لا، دکان دور ہے، 1.5 لیٹر والی بوتل گھدی آویں، ٹھیک ہے؟ بقایا پیسے توں رکھ گھن، ہن ضد نہ کریں، اے، اور آون دی کر۔ میں ہنے گیا۔ اے میں تیرے کماں دا خود دھیان کر۔ باقی میرے۔ باقی تیرے۔ ہکا بوتل۔ یار، ہکا بوتل گھدی آ۔ گیو۔ گھنے 1.5 لیٹر۔ آون دی کر، مہربانی۔ لعنت ہے تیرے بوتل گھدی تے، توں تاں بوتل گھنن ویندا پئیں۔ تے ساری زندگی توں نمبردار کوں یاد نہ رکھیں، تے میرا ست دناں اچ پیو ہی کائنی۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ خیریت نال ہو؟ ہاں۔ کماد تہاڈے؟ کہ لوسن کتی طرح ڈیہدا ودے۔ بھائی جان، حسین وپاری ہے، میرا ماما ہے پیا، منشی ہے آڑھت دا، آڑھت دا ساڈا کم ہے، مہاڑ چمکیلا ناں ہے میرا۔ اچھا، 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 اچھا۔ گنے لیندے ودے آں، کماد تہاڈا ہے؟ جی ہاں، تہاکوں نظر آندا پیا، پرسنالٹی توں نہیں لگدا پیا۔ واہ۔ مالک کھڑا ہویا ہے۔ ویچنا ہے یا کوئی نہ؟ نہیں، نہیں بھائی جان، حالی اتھے بندے ریٹ نہیں صحیح دیندے، اساں اڑائی گھلے سوں شوگر مل اچ۔ توں ساڈے نال گل کر یار، لون ڈیون والی گل کر، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا تے راہسوں۔ ہاں، بالکل۔ حکم کر۔ تیری بھین ہے؟ اوئے، اک مثال ہے، سرائیکی نہیں آہدے، ٹھاسوں ٹھاسوں نہ تاں بھین بھرا راہسوں۔ اچھا، اچھا۔ تیرا سودا میاں، تیرے مال، توں منگ، حکم کر۔ میں گھنساں ایندا سارے دا 15 لکھ۔ اوئے، ایہہ 15 لکھ نہیں، توں نواں نواں حالی مینوں لگدا کماد وایا ہے، مناں دے حساب نال ہوندا ہے۔ ایہہ من دا حساب ہوندا ہے۔ میں بھائی جان، او ہک کمی بندہ کوں ڈیساں۔ او کیہڑا؟ او پاولی ہے۔ او بھالا پراں سا۔ او میرا سودا تھیا بیان دے بھائی۔ چلو میاں، گال سن، 380 روپے من نال آکھیں تاں اساں لون نوں تیار ہیں۔ ہاں؟ 380 روپے من نال۔ قرضے والا ہے؟ قرضے والا نہیں، ٹرک والا ہے۔ اگر توں آکھیں تاں اساں منگا گھنے ٹرک ہی نہیں۔ یار، کتنے پیسے دیندے؟ 380 روپے من نال۔ 420 روپے سمجھ آندے نیں؟ صلاح کرو۔ ماما۔ سا رے گا ما۔ پا لینے ول ڈٹھی ویسی۔ گل سن میری۔ ٹھیک ہے بھائی، صلاح کر لئیے۔ بیعانہ ساڈے توں لے، ٹرک والا آندا پیا ہے۔ کتنا بیعانہ دیسو؟ 10، 20 ہزار کیہڑا چاہیدا، لے لے۔ 20 ہزار روپے دیساں۔ ہاں، توں لے لے، باقی کنڈا کرا دے بھائی، موقع تے توں پیسے لے۔ نہ۔ ایہہ کیہڑی گل ہے؟ کوارے نوٹ ویکھ تیرے یار۔ ایہہ پورا 20 ہزار ہے، گنتی کر لے۔ نوٹاں توں لگدے کہ سامان دی صندوقڑی رکھی کھڑا ہووے۔ چلو، کتھے رکھی کھڑا ہوویں توں، ہن ماں دی ڈھولک وچ پا لویں۔ ایہہ ٹھیک ہے میاں، پر بیعانہ آ گیا۔ ہاں۔ تے بے کیہڑے ویلے پیسے گھن ویسو؟ او کلے کنڈا کریسوں نا کنڈا۔ ہاں۔ بے پیسے تینوں دے دے، آ کنڈے تے دیسوں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ کوئی مسئلہ نہیں۔ تساں لڈوا کے دو۔ ہاں۔ کنڈے کیہڑے تے ویسو؟ ایہہ کنڈے اختر والے تے۔ نہیں، نہیں، یار والا کنڈا ٹھیک ہے، اختر والا بے ایمان ہے۔ چلو دائیں۔ ہاں، اختر بے ایمان ہے۔ ہن میں ٹرک سڈ لواں؟ یار والا ٹھیک ہے۔ ہاں، ٹرک سڈے نے۔ آ گرو۔ ہاں۔ ایہہ تساں لڈوا کے پہنچو، ہاں۔ تے میں کار چھک کے پہنچدا پیاں۔ ہاں۔ چلو ٹھیک۔ ٹھیک۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بڑا کنڈا کڈھیا ای۔ ہاں، آصف۔ بھائی، ایہہ پمپ والی سڑک ایویں سدھی لئی آ تے اگوں اساں کھڑے آں۔ سودا ہو گیا اپنا۔ بس ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹرک آندا پیا، کراؤ، انہاں دا پا لو۔ ہاں۔ تے دو او چاچا بشیر ہوری نہیں۔ ہاں۔ کلا انہاں دا ہی ہے، ٹرک تے پاؤ والا گنڈی ٹی ویسی، پرمٹ آپے کٹا لیسوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ نہیں، کماد صحیح ہے۔ ہاں۔ سندا پیا؟ ہاں۔ وچ کیڑا کوئی نہیں۔ انج وی آ یار، ایتھے اک ایڈا سارا، ایہہ ایڈا سارا آئی۔ ایڈا سارا تے کتے دا بچہ ہوندا اے۔ بندہ آئی، بندہ۔ ہاں۔ مچھاں آسوں، مفلر گل چ آسوں، ایتھے ولیٹیا ہویا۔ ہاں، کھڑا۔ اس مینوں بوتل لون گھلیا ہے۔ ہاں۔ 1000 روپیہ دتا ہے۔ اچھا۔ تے بوتل او لبھی کائی نہیں، کدے گیا؟ او بھائی، گھر گیا، اونوں اساں پیسے دتے ہن۔ کماد لیا اوندے کولوں، اونوں اساں دتے ہن پیسے، او گھر پیسے رکھن گیا تے میں کار چھک تے آندا۔ ساڈا ٹرک آندا پیا۔ کماد مہر ظہور دا ہے۔ ہاں؟ مہر ظہور دا کماد، اوہدا نہیں۔ تے اوندا پتر۔ اسی اوہدے مزدور آئے۔ تے او کون آئی؟ او تاں آیا ودا کدوں مہمان آیا ودا آئی تے اس میری منت کیتی ہے بھئی میں ایتھے واقف کسے دا نہیں، اتھوں بوتل پھدی آ۔ میں او بوتل لون گیا۔ او ڈرامے بازی نہ کر میاں، پیسے بھرے نا 20,000 روپیہ۔ وپاری ایساں، توں ساڈے نال مذاق کیتی کھڑا۔ کینوں 20,000 دے؟ چھوٹے نوں۔ چھوٹے نوں پیسے دتے نے۔ اس آکھیا کماد میرا، توں آون نال بھینی بدھی کھڑا ہے۔ ہک منٹ حوصلہ کر۔ کے حوصلہ کر؟ مہر ظہور نوں ہنے اتھاں ہی سد لینا۔ تے سد لے توں، کہیں نوں، اساں ڈردے ہیں کہیں کولوں؟ اساں کوئی ڈاکو یا چور ہاں؟ اساں پیسے دتے ہن۔ وڈا توں آ گیا۔ مہر ظہور۔ جی ہاں۔ او ہک منٹ، ایتھے جتھے بھریاں بتیاں پئیاں ہن نا، ہاں۔ اتھے آ، دو بندے بائی نے اورا پرا گلاں کریندے کھلے۔ کیہڑیاں اورا پرا کریندے کھلے؟ پیسے نہیں دتے؟ چپ کر تے کھلو، ایویں بعد میرا دماغ شارٹ تیرا دماغ شارٹ ہوسی تے میرا ہی ہوسی، میں مشہور ہاں وپاری۔ او آرام کرے نا، سائیڈ تے ہو جاؤ۔ او توں آرام، ہیلو۔ اوئے، اوئے، اوئے۔ السلام علیکم، کیا تماشا ہے؟ مبارک۔ اے کون؟ مہر ظہور، مہر ظہور۔ تماشا بھائی، گل سن میری۔ مزدور نہیں رکھے۔ ہک منٹ، مہر ظہور صاحب، تساں ہی وے؟ توں مہر ظہور۔ ایہہ جے ہوندا مہر ظہور جی۔ کیا بالا ماما، توں مالک ہاں۔ مالک کیویں؟ اے رقبہ یکا میں جائے۔ تہاڈا مہر صاحب، گل سن لو۔ گل سن لو۔ تہاڈی اپنی مرضی ہے۔ ماشاءاللہ، کھادی ہنڈائی والے وے۔ اتھے اساں آئے ہاں، سینڈو ہیں وپاری۔ ٹھیک ہے، ڈکوٹے ساڈی آڑھت اے پئی، مشہور آڑھت اے۔ اے وپاری ہے؟ ماما میرا، ایندے نال نہ گل کرو تساں۔ مہر جی، تہانوں میں دسینا، میں دسینا۔ میں ایتھے چبڑ جی آیا ہک جی۔ ہاں۔ مینوں اس دتا 1000 روپیہ۔ اچھا۔ ایتھے کدائیں آیا ودا ای مہمان۔ ٹھیک ہے۔ آہدا پیا یار میں ایتھوں دا واقف نہیں۔ اچھا۔ آئے 1000 روپیہ پھد ہک بوتل لایا۔ ٹھیک ہے۔ میں گیا بوانے دی دکان تے۔ صحیح ہے۔ اتھوں بوتل کائے نہیں ملی۔ ہٹ تے آیا تے اے جی وپاریاں تے انجے تے مل ہی کھلیا، چول بنائی کھلے۔ 20,000 روپیہ، جیہڑا نکا جیہا چھوٹا جیہا تے کھلا۔ مہمان آیا ودا۔ او یار، تسی سائیڈ تے ہوو نا۔ مہمان۔ او مال صحیح، او شالا گاتی کو۔ گھت، گھت، گھت۔ اے، تیکوں پتہ نہ لگا۔ اے کالی جلم دے پتر نوں گھت۔ اے بڈھی گاں گھت، بڈھا طوطے گھت۔ گھت، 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 گھت۔ اے تھئی، اے چا کے مار، چا کے مار۔ واہ وی شالا واہ۔ اج دیسی گھیو کھا دے ودے۔ واہ۔ تاں ہلایا اے پتن تے ڈیرا، ڈھولے ایڈاں آونا اے۔ او میں تاں کلے باجھوں کلیاں۔ نمبردار، ایہہ خالی گانے گاندا ودے۔ کوئی چلو ہک ڈاگلی کھاندا ونج تے کمان دی، کمان تڑے نا، ہک ڈاگلی کھانا، ڈاگلی، ڈاگلی۔ کی ہو گیا؟ اوئے مکھو۔ اوئے مکھو۔ کی ہویا؟ اوئے شکر کر، میں بچ کے آ گیا۔ ہاں۔ او کماند نہیں رہیا چشتی والا؟ ہاں۔ اس بوہے توں باہر میں تیری آئس کریم گھنن ویندا پیا ہمی۔ ہاں۔ تے اپنی بھین دے گول گپے۔ ہاں۔ میں کہیا چلو گانے گاندا وے نا، بھائی توں گنا بھن کے کھاندا ویساں۔ ہاں۔ اوئے، اتھے کوئی بلا آئی، میرے کوں کھاون پئی اے، تے میں ڈر تے حال حال گھت کے گھر بھج آیا۔ بلا کیہڑی؟ کس قسم دی؟ پتہ نہیں کیہڑی بلا اے، میں کوئی اوکوں ڈٹھے، او میرے کوں اج میری زندگی مک گئی آئی۔ میری آئس کریم؟ او تیکوں آئس کریم دی اے، او میری جان بچ آئی اے، توں شکر کر، اج تیرے گھر والا بچ گئے، نہیں تینوں کہیں بئے نال شادی کرنی پووے ہا۔ اوئے، تیکوں ہاں تے پتھر رکھنا پووے ہا۔ او میری بھین، میرا سر چم، سر چم۔ سچ آہدن، بھیناں دے بھرا مان ہوندن۔ میرے مرن توں بعد تیری شادی کہیں نہیں کرنی، توں ہی رنڈڑ مرے ہا۔ ہن تے توں بچ کے آ گیا نا۔ شکر کرو، آؤ، میرے سر تیل لاؤ۔ اللہ دی رحمت ہے، توں آ کے ٹھیک ہے، خیریت نال۔ الحمدللہ، اج فلم ڈیکھ کے آسوں۔ میں تاں آہدا پیاں فلم ڈیکھسوں۔ گل سن۔ ہاں۔ ویندے جو پئے، کوئی ہک ادھا گنا بھن تے چپیندے ونجو ڈوہیں۔ ایہہ گل تیری ٹھیک ہے۔ میں وڈا گنا۔ ہاں۔ چھریا، گل اے میرا پترو۔ جی ہاں۔ ساڈا دور ہور ہا۔ جی ہاں۔ ادوں یعنی کہ بہوں بلائیں ہوندیاں۔ ہاں جی، ہاں جی۔ اج کل تینوں پتہ جیہڑا نا بلائیں، جی ہاں، مک گئیاں۔ استاد جی، نواں صافا ای۔ ٹھہر، ٹھہر۔ گل سنو میری۔ او گل سنو میری۔ تساں سارے اتھوں ڈر کے گئے وے۔ ہاں۔ اوتھے میں تہاکوں روکے۔ ہاں۔ تے بندہ جتھوں ڈردے نا، میں تہاکوں دسینا۔ ہاں۔ تساں سارے شیر جوان ودے وے۔ ہاں، میں تاں اتھوں میں گنا بھنے۔ میں اتھاؤں بھنن پیاں۔ تے اندروں آواز آندی اے۔ ہاں۔ کوئی بلا اے۔ ہاں۔ گل سن، او بابا، ہاں۔ توں ساریاں نوں سیاݨا بندہ ایں۔ کھادی ہنڈائی والا ایں۔ کھادی ہنڈائی والا ایں۔ ہاں۔ توں اندر وڑ۔ ہاں۔ تے جے شے اے ساکوں سارے، اساں سارے بھج پوسوں۔ دھاڑ دھاڑ گھتے اساں اتوں آ ویسوں۔ لکھ لعنت اے اس تے، ادھی تے تیتھے ساری۔ اے گل سنو۔ ہاں۔ وڈیرا اس چک ہکو میں آں۔ ہاں۔ میں فوت ہو گیوں۔ ہاں۔ اے بلا مینوں کھا گئی۔ ہاں، کوئی چرسا پیندا، کوئی حفیم، کوئی شراب پیسی، وڈیرا کوئی سمجھاون والا تاں ہووے۔ گل سن میری۔ توں ونج گبھرو جوان۔ سارے بندے کھڑے وے۔ ہن توڑی تساں میری ہر گل منی ہے۔ منی ہے۔ نمبردار، میں تیری وجہ توں اتھے آیا۔ ہاں۔ ٹھیک ہے، بندہ کتھوں ڈرے، بندے نوں پتہ تاں لگے مسئلہ کے۔ مسئلہ کے گل ہے، بڈھی گاں، ہاں۔ توں کھادی ہنڈائی والا ہے۔ ہاں۔ اگر توں فوت تھی گیا، ہاں۔ تے کوئی نہیں۔ 17,000 میرے کول ودا۔ میں ودا جو ہاں۔ میرے چاول کائے پکاونے؟ 17,000۔ کسے نہیں پکاونے۔ اوئے، کالے چڑے دے کسے نے پکائے؟ اوئے، میں پکائے۔ آ پکائے۔ گلے۔ ارے گلے۔ تیرے تے سپ ڈو تیار ہے۔ کھلو، کھلو، کھلو۔ او انسان دے بچے، کیوں کٹی کھلوتے ہو؟ راکٹ توں ہیں؟ او میں آواں یار، چھلی کھلے ہو تساں مینوں، خیر ہی نے؟ کماد ہمیشہ چھلیندے، توں دسیا بھئی کیوں وچ وڑیا ودا مرے؟ کتنی دنیا ڈرائی ہے۔ ایتھے سامان سٹ کے وگ گئے، کہیں دا موبائل ڈھے پئے، کہیں دی ٹوپی ڈھے پئی اے، کہیں دا پٹکا ڈھے پئے۔ او یار، میں اج تری دیہاڑ جاپو دیاں لائیاں نے گولیاں۔ اچھا۔ او میں تاں اپنا ایتھے آ تے ڈھڈ ہولا کریندا ہوں۔ ہیں؟ تے جس لے جناب تساں ایتھوں لنگھدے ہے نا، ہاں۔ اولے مینوں آمدا ای بھار۔ ہاں۔ تے میں کماد ای کھڑکائیندا تے کرے نا، آ۔ سردار صاحب۔ بیا سنا، طبیعت صحت ٹھیک ہی آ؟ میں نا سردار صاحب، جیہڑا علاقے تہاڈا ناں ہے نا جی۔ اچھا۔ میں نا چس آ ویندی، جتھوں لنگھدے آں لمبردار، لمبردار ہوندی پئی۔ انہاں کوں خالی نمبردار نہ سڈین۔ ہاں۔ سردار نمبردار۔ جی جی، میں ہن آکھساں سردار لمبردار۔ نہ میں موچی پاولی آں، نہ میں میراثی ہاں۔ ہاں جی، ہاں جی، سردار لمبردار۔ سردار نمبردار۔ سردار صاحب۔ تینوں پتہ 100 مربع دا میں مالک ہاں۔ جی جی، اے سارے زمین تہاڈی ہے، میں کوئی پاگل ہاں؟ ہاں، پر تینوں پتہ غریباں نوں راشن دیونا، کوئی میں عام ہاں؟ بوہے تے دیرے بھرے کھڑے، وی ایٹ، پراڈو، لیموزین، جی ایل آئی، آلٹو، میرانا، ویگن آر۔ جی جی، ساریاں گڈیاں ہن۔ جیہڑے رنگ دے میں کپڑے پاواں، ہاں جی۔ اوں رنگ دی گڈی تے چڑھدا۔ میں وے دونوں سردار صاحب۔ جیہڑے رنگ دا ڈولا، اس رنگ دا چولا۔ ہاں، سردار صاحب، میں اے کے موٹا تھی راہویں نے، رشت راہویں، کے شے کھاندا پئی ایں؟ سردار صاحب، بس تہاڈا دتا ہویا، اللہ دتا ہویا کھاندے پئے جناب۔ بسم اللہ سردار صاحب۔ او میکوں اے دس، او نوکرا۔ جی، جی، جی۔ تیری اوقات کیویں تھئی ہے، تیری جرات کیویں تھئی ہے؟ تینوں میں، اے دس، میں جو تیکوں آکھے بھئی ہک کلے دے وچ پنج بوریاں سٹنیاں کھاد دیاں، تیں ڈو کیوں سٹیاں؟ او تیری جرات کیوں ہے؟ پیسے جیلے میں دیونے، پانی میرا ہے، توں ماما لگدیں، تیں کیوں نہیں سٹیاں؟ دس۔ مینوں صاحب جی پتہ ہئی کہ اے خوشامدی آیا بیٹھا ہے، خوشامداں کر کر کے تے کھوتیاں دی خوشامداں کریندا ہے، کتیاں نوں چا چا کے اتھاں لے ویندا ہے۔ مینوں پتہ ہے، اے پٹی بیٹھا تینوں۔ اپنی غلطی نہ منے، اپنی۔ ہک تاں تہاڈے تے ہتھ چاوݨ والے میکوں شرم آندی ہے، میں پیو دی عمر تے میں نوکر رکھ گھدن، اے خوشامدی ہے۔ سردار صاحب۔ چپ، او ہک منٹ یار، توں اس طرح کر، اتھوں دفع تھی ونج، کھاد دے ترے بوریاں چا، ایں کݨک سٹ، او جیہڑی میری پروں کݨک پئی ہے، 13 وگھے، اوندے سٹ، 15 کلے جیہڑی او پئی ہے سامنے بوہے تے، انہاں دا وی۔ اس توں بعد اے جانوراں دا خیال رکھو۔ ٹھیک ہے۔ نوکر وی تے نوکر بن کے رہو، مالک بنن دی کوشش نہ کرو۔ بھج لے۔ زمین نکلی آئی اس وچ۔ اس وچ میں آ کے شامی آپ تے سیرا کے راونے کماد۔ سردار صاحب۔ کماد رہے سوں۔ اے کوئی ایڈا گندا تساں نوکر رکھوئے۔ اگلے دن جناب میں آیا اچانک تہاڈے دیرے تے۔ اچھا۔ او جیہڑا تہاڈا کتا نہیں؟ ہاں۔ او رتا۔ ہاں۔ اس دی لسی چا بچائی ہے، اور اوہدی لسی پا کے پی گیا۔ او یار، اے نہیں پیتی نے۔ ہاں۔ شروع توں انہاں دی عادت ہے۔ نالے سردار صاحب، اج تہاڈے نال اک گل کرنی ہے۔ او کر توں، پیسے چاہیدے؟ او نہ، اے تے گل آپ دی کری۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اے لے۔ ایہدے نال تاں سردار صاحب بالاں دی شے نہ کروے تے۔ چلو، چلو۔ پیسے چاہیدے نے۔ ہاں، اے لے، سارے رکھ لے۔ کیہڑا مسئلہ ہے؟ ہاں، میں تساں میں۔ کوئی گل نہیں۔ سردار صاحب۔ گھر ہے۔ اج اک تہاڈے مطلب دی گل ہے۔ کیہڑی؟ کوئی سندا نہ پیا ہووے جی۔ او لعنت کر، میرے کول تے کوئی ڈر لگا بیٹھے۔ سردار صاحب، او چمکیلا نائی نہیں جی؟ چمکیلا نائی کیہڑا؟ او اے وستی توں باہر گھر نہیں، اللہ یار نائی دا پتر۔ شہر دے جیہڑا نال رہندے؟ آہا۔ ہاں، ہاں۔ سردار صاحب، جیہڑی اوہدی سوانی سوہنی ہے نا، میں نا سردار صاحب۔ شادی تھی گئی ہے؟ ہاں، میں اگے میں اپنے سردار نوں دسیساں، سردار میرا نا پیسے۔ اوئے۔ ہاں جی۔ کڈن کتھوں دی چھوہر؟ اے ہن سردار صاحب رشتہ میں تاں کوئی نہیں کرایا۔ بہرحال میں گلی چ لنگھیا نا تے گند سٹن آئی ہے۔ اچھا۔ میں 3 گھنٹے اسے گند والی ڈھیری تے بیٹھا رہیا تے مڑ آسی، مڑ نہیں آئی۔ بہرحال سوانی ہے نا، ہے اپنے علاقے دی جی۔ اچھا۔ جی سردار صاحب۔ ہاں سٹ۔ جی، جی۔ او کمی کمین بندے ہن۔ جی، جی، میں دانے میرے کول گھنے ہن۔ جی۔ میرے پلان ذہن وچ آ گئی ہے۔ جی، جی، ہاں۔ گل سن۔ ٹھیک ہے، توں ونج، ونج۔ سردار صاحب، خیال ہے کہ ویکھو نا، کمی کمین بندے۔ اے پرسوں دی ماں تہاڈے کول بہوں لئی ویندی ہے۔ او یار، جیہڑی تینوں گل کیتی ہے نا، فوری کر اٹھی۔ چلو ٹھیک ہے، مڑ، ٹھیک ہے سردار صاحب۔ ٹھیک۔ اجازت ہے۔ ارے، تیرا خرچہ تیکوں ڈیساں۔ ٹھیک ہے سائیں، مینوں پتہ ہے۔ او کم کر توں۔ میں کی ہے سائیں؟ ہاں، آون دی کر۔ اوئے ہوئے ہوئے۔ جلدی ونج۔ گل ہے، کمی کمین ساڈا آکھا نہ منن۔ نمبردار انج نہیں آہدے، شیطان نمبردار تے سردار۔ سردار نمبردار، جیہڑا میرے دماغ نے کھوپڑی گل آوے، میں فوری کڈھ سٹیناں۔ ہنے تہانوں شغل لکھے رہیا۔ اچھا ابو جی، ویسے اک گل اے، میں نا کدی کدی بہہ کے ایہہ گل سوچنی آں کہ جدوں دی میری چمکیلے نال شادی ہوئی اے نا، جی۔ میرے تے دن ای بدل گئے نیں۔ میں اینی خوش آں، اینی خوش آں، میں تہانوں دس نہیں سکدی۔ ہر ویلے توں اپنے گھر والے تعریفاں کریندی رہ ویندی میرا پتر، ٹھیک ہے، نہ کوئی کم دا ہے، نہ کوئی کار دا ہے، صرف تیرے منہ دو ڈیہدا رہ ویندے بھئی میری بیگم، میری بیگم۔ ابو جی، میری گل سنو، تسی عمر توں وڈے ہو، میں تہاڈی عزت کر رہی ہاں، لیکن ایہہ وی تاں اچھی گل ہے نا، اوہ باہر کسے کڑی ول جا کے ویکھدا نہیں، سارا دن میری تعریفاں کردا، بیگم بیگم کردا ہے۔ نالے ایسی کوئی گل نہیں، بس اوہ کم لبھ رہیا تے اوہنوں لبھدا نہیں پیا۔ جداں اوہنوں کم لبھے گا، اوہ سارے میرے خرچے وی چکے گا، اوہنے مینوں خود کہیا۔ نالے ابو جی، میری گل سنو، تسی نا میرے سامنے چمکیلے نوں کوئی برا بھلا نہ کہیا کرو۔ مکھن نوں ایہہ گل چنگی نہیں لگدی کہ کوئی اوہدے خاوند دے بارے چ گل کرے۔ نہ، نہ، میرا پتر، تیکوں زیادہ پتہ ہے، میں اوندا پیو ہاں۔ ٹھیک ہے، میں اوکوں کر کے کھوائے۔ ٹھیک ہے، ایہہ اوندی ماں، پتہ نہیں اساں کیا کجھ اپنے پتر نال نہیں کیتا۔ ہن ساڈے نالوں تیکوں زیادہ پیارا تھی گئے۔ اوئے چمکیلے، اوئے چمکیلا میرا پتر، سن، ہن نکلدا نہیں۔ کئی مکان ای، سمن تے ڈے۔ نکلدا نہیں اندروں۔ او 2 منٹ سمن تے ڈے، گھر ہی آ۔ سمن ڈے کجھ۔ برباد کر دتے سی ساکوں۔ اماں دیا پویں نا، اماں۔ قرضے واندا، قرضے چا چا کے میں اماں۔ ذلیل و خوار ہاں۔ اماں، توں لیڈی سیٹ تے بیٹھی کر، توں ایڈے نہ بیٹھی کر۔ کی ہویا؟ ابا۔ او سویر نا پیسے گھنن آئے ودے ہن۔ پیسے گھنن آئے ودے ہن۔ گال سن میری، مکھو اینوں سمجھا ابے نوں۔ ساڈا پیو ڈاڈیاں دا کم ہے نائیاں دا۔ چون چنگیاں اولگاں کرے نا ویں۔ او اوویں تیرا پھٹا گھر آیا پیا ہے، اوہ پھٹا مار تے لا لے۔ تے اوہ توں چا کے تے ونج مزدور، میں بڈھا بندہ تھی کے، تیرا پیو تھی کے میں ہن پھٹا لئی کھڑا واں۔ تے توں میرا کیہڑا پتر ہے؟ میکوں ہک دس، میں ہن تک ہی کم کراں، زمینداراں دے میں کم کیتے، سارے دے کم، ہن میں پھٹے تے اوئے ابا، توں کوئی ڈاڈھا کم نہیں کریندا پیا ہے۔ اولاد دی خاطر ہر پیو ماں کریندا رہندا ہے۔ ماں میری نوں توں اسے گھر بلھا لئی ہے۔ اگے کجھ نہ کجھ گھر چ میری ماں کم کر آندی آئی، ہن او کوئی گھر چ بلھائے۔ اوئے مکھو پڑھی ہوئی ہے 16 کلاساں، ایہدی نوکری لگ گئی، اپنے عیش ہی عیش ہن۔ اوئے ماں تیری تے میں ایسا محنتاں کیتے، محنتاں۔ او تیری نال کیا محنت کریندی بیٹھی ہے؟ کوئی احسان کیتا ہی؟ بول ہی۔ اوئے آہستہ، آہستہ بول، آہستہ۔ اساں مزدوریاں کیتے نے۔ تے کوئی احسان کیتا ہی؟ میرے ڈاڈے نہیں کیتیاں؟ توں اپنی بیگم کول ہک مزدوری تے کروا۔ نہیں کریندا۔ انہاں ڈنگراں نوں ٹوکا تے سٹن۔ اوئے ابا، گل سن، سویر سویر ایویں لوڑ نہ ماری کر، دعا کر، کوئی کم لبھدے ودے ہیں۔ میں اتھے ملتان ڈے آیا وی تیرے او درخواست بورڈ وچ۔ استادنی دی سیٹ ہے، عیش کریسیں، عیش۔ سنو، رن مرید دی وے۔ بے عزتی کیتی وے نے اماں، کوئی توں ہی بول، اماں۔ نہیں پتر، تیرا پیو ہے ہی ایویں۔ ہن کی ہے بھئی توں اونوں ایویں گلاں سنائی وینے؟ تے او ہن ہک ہک پتر ہے تہاڈا، تے او ہن عیش نہ کریسی تے کے کریسی؟ اے ہوندی ہے ماں، اے ہوندی ہے ماں۔ سن، سنے گھر دے چھتیرا، سن، اے ہوندی ہے ماں۔ اوئے نامرادا، اوئے نامرادا، میں تیرے نال کیا کجھ نہیں کیتا۔ کوئی احسان کیتا ہی؟ ذرا چپ کر۔ اچھا، او راتی کیڑا میں زنگر برگر لے آیا وی، تساں کھادا ہے؟ ہاں جی، ادھا کھادا۔ لکھ لعنت، لکھ لعنت۔ اوں دے پچھوں لگی، ماں بیٹھی ہے، پیو بیٹھے، ساڈی کوئی خدمت نہ کری۔ ابا، تیری عمر ہے۔ ساڈے تے لعنت ہے۔ میں کیا کھاواں؟ ابا، تیری عمر ہے، توں چبڑ کھا، کہیں کول کھلے کھا، پر میرا سر نہ کھا۔ مسلیا انہاں دے گھر کوئی نہ کوئی مرنا ہوندا ہی۔ اچھا، چلو یارو۔ اے کون ہے ساڈے گھر؟ آ ودے ہو۔ ابا، ونج، ہو سکدا کوئی قرضے والا ہووے۔ میں نہیں ویندا۔ ونج توں۔ بھائی، میں نہیں، میرے کول کوئی نہیں پیسے، میں نہیں۔ جاؤ، تسی ویکھ لو، کچھ نہیں ہوندا۔ اماں ڈٹھا ہی ہن۔ جوان اولاد دے سامنے پیو بیٹھا ہے۔ ہن میں کی کراں؟ او میں آں چمکیلے، میں آں۔ آ بھرا راکٹ، میں تاں ڈر گیا، میں کہیا بھاویں تاں کوئی قرضے والا ہے۔ نہیں، نہیں، قرضے والا کوئی نہیں۔ شام تاں ہے کائنا۔ قسمت تہاڈی کھل گئی ہے۔ کیویں؟ جناب، علاقے دے لمبردار رئیس اعظم۔ کوئی فوتگی ہو گئی ہے؟ نہیں، فوتگی نہیں ہوئی۔ ہاں۔ او تہانوں یاد کر رہے ہیں، او جیڑھی واہی ہے نا ساری، ہاں۔ اگے ہک جنازہ جے رکھے ہوئے سو نوکر۔ ہاں۔ او کھا سٹیندا گھٹ تے کھمدا ڈھیر ہے۔ ہاں۔ ہو سکدا مینوں ہن اگلی گل دا نہیں پتا، بھئی او تاں تینوں رکھ لے۔ تے آ جا لمبردار صاحب تہانوں یاد کر رہے ہیں، جیڑھی تہاڈیاں مصیبتاں نا۔ مینوں پہلے پتہ ہی، ہاں۔ اللہ پاک میری سنسی۔ جی، جی۔ 100 مربعے دا مالک ہے نمبردار۔ جی، جی۔ تیکوں پتہ اوندے ویگو ڈالے، جی ہاں۔ چونراں، مونراں، ایسکل آئیاں، جی ایل آئیاں۔ ہر شے۔ مینوں اگر رکھ لوے نا، مینوں نا او منیجر رکھ لوے۔ میں کوشش کریساں۔ ہاں۔ 100 کھلا لے ولے۔ میں تینوں دینا، سارے کم تاں تھی ونجے اندھی دا پترا۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ ابا، میں آندا پیا، میں 2 منٹ تک آندا پیا۔ اوئے کتھے ویندا پیا نکھٹوا، ہو رہیا؟ مینوں پتہ ہے، پر 100 میں دیویں سہی۔ اوئے، 1000 لویں۔ سردار صاحب، سردار صاحب، اے سردار صاحب، اے آ گئے نیں سائیں۔ سلام علیکم، سلام علیکم۔ اوئے چمکیلا، تھلے نہ بہہ، اتھوں آ بہہ۔ جی، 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 اتے آ ونج، اتے آ ونج۔ سردار صاحب، تہاڈے برابر بھلا بہہ سگنے۔ او سردار، لہر چ اتے آ ونج۔ سردار۔ نمبردار۔ جے کوئی مرضی بلاوے، بلا سکدے۔ ویگو ڈالے، پراڈو، ایسکلیڈاں۔ زمیندار بندہ۔ جی لائیاں، اج کیویں غریب تے تک پئی اے سردار؟ تہانوں کجھ دسن دی لوڑ ہے؟ کہنا سردار صاحب۔ پتہ ہے ہر شے دا۔ جی ہاں۔ یار مسئلہ آئی۔ تیرے واسطے اک چھوٹا جیہا کم آئی۔ جی ہاں۔ رکھی بیٹھا خوشی گھر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے خوشی اے ہے کہ توں ونج کارڈ ساڈے، ہاں۔ چنگے چنگے بندے دے۔ ہاں۔ تے اپنے بالاں نوں نا، ہاں۔ او گھر میرے چھوڑ ڈے، ہاں۔ تاکہ او کم شم کرے کوئی ماڑا موٹا۔ ہائے، او ٹر ونجاں۔ سردار صاحب، ماں ثاقب سیال دا رکا میں آپ دے ہم، 1500 روپیہ دے دو دا۔ چپ کر بو۔ شادی لگدی پئی ہے، 1000 نوں میرے توں لے لویں۔ ٹھیک ہے۔ لالے نوں ضرور تنگ کرنے۔ ٹھیک ہے، ٹھیک۔ یار، ہر شے دے آسے۔ ہاں، میں دے، حق نہیں کھوونا۔ تیرا حق ہے۔ ہاں۔ ایکوں دیون دے۔ ہاں۔ ٹھیک ہے سائیں، میں ہر پاسے میں آپ دے کو کارڈ دیساں۔ ہن بھائی میری سوانی تے میری ماں۔ ہاں۔ انہاں نوں تہاڈے گھر چھوڑاں؟ نہیں، نہیں، ماں کوں نہ چھوڑ، ماں کوں بھیجے شام کوں۔ ہاں۔ سوانی کوں چھوڑ ونج، ہاں۔ تاکہ حالی ہک عورت دی لوڑ ہے۔ ہاں۔ تے نالے پیو نوں پاگل خانے چھوڑی، جے بہہ کے بنے تے گپاں مریندا بیٹھو تے سائیں ہلے ودا تاں پیو میرا ہلا ودا۔ ہاں۔ او چھوڑو سارا، کوئی مقصد نہیں۔ ہاں۔ اے پتر توں کم کر۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ پہلے جیویں خوشی فائنل ہوندی پئی تے خوش کریساں۔ او تھوڑی بہت ہی کوئی ڈیو چا، کوئی ایڈوانس ایڈوانس۔ ہاں۔ میں او ریحان نہیں کریانے والا۔ ہاں۔ اوندے پیسے دیونے، ریحان وال وال تنگ کیتی کھڑے۔ مہربانی۔ ٹھیک۔ میں تے ہنے ویندا پیاں۔ ہاں۔ آون دی کر، آون دی۔ سجا ہتھ کیڑا ہے؟ ماشاءاللہ، ساڈے ڈیہہ نکل گئے۔ چمکیلا، تیری قسمت جاگ پئی ہے۔ سردار صاحب، سردار صاحب، کوئی سمجھ گیا سائیں۔ ہاں، ہاں۔ ہاں، مہربانی ہو ونجے۔ اے آہدا ہئی نا، جی۔ ہتھ ودا چمدا ہئی۔ اے ول عدالتاں دے کاغذ چمسی۔ اے لے۔ دعا۔ گزارا کر، حالی بینک کہہ نہیں گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے سردار۔ ATM ہے تیرا؟ میں آنا سردار صاحب، باپ کاٹ دیا۔ ہاں۔ میں اجازت ہاں جی۔ ٹھیک ہے۔ ہن میرا کم ہے۔ ٹھیک ہے سائیں۔ ہاں۔ واہ بھائی واہ۔ کیوں غریب لوگاں نوں کیا پتہ زمینداراں دے کے شوق ہن۔ اے چبل اے، ہن اے چھوڑ ویسی۔ نمبردار ول ہتھ ودا چمدے۔ اے اللہ کریسی میری گلیاں دے ککھ چمسی۔ میں کوئی سردار نمبردار آہدن۔ بھائی آوے گا میں پھلاں نال۔ او 2 منٹ ٹھہرو نا۔ اے ٹانگ ای پراں کر۔ نائی آوے گا تے پھلاں نال دھرتی سجاواں گی۔ اوئے مائی دی گل کیتی اوئے، سنجے گھر دے چھتیرا۔ عقل تیرا خراب تے نہیں؟ مینوں معلوم ہوندا ہے عقل تیرا خراب ہو گیا ہے۔ ہائے، عقل خراب نہیں ہو گیا، ساڈے تے ہن بہاراں آ گئیاں۔ کیہیاں بہاراں؟ سردار نمبردار صاحب خوشی رکھی بیٹھے ہن۔ سارے کارڈ میں کھنڈیساں۔ اچھا۔ کم از کم 4-5 ہزار کارڈ ہوسی۔ ہک ہک بندہ ہی 1000 1000 روپیہ ڈیوے، 5 لکھ او بندا ہے۔ دوجا میری گھر والی اتھے کم کریسی سردار دے گھر، ویلاں شیلاں ساڈیاں، مہندی ساڈی، جاگا ساڈا۔ چلو، او تاں ہو گیا۔ ایہدی خوشی کیہی ہے؟ او اینوں قوم وچوں کوئی بلی دا بچہ نہیں دیندا۔ اینوں رشتہ ہی کوئی نہیں حالی تک او دیندا پیا۔ اوئے میری سن توں۔ ہاں۔ ایک چال ہے، مینوں معلوم ہوندا ہے۔ چاچا۔ ایک خوشامدی ہے، سن۔ ہاں۔ او خوشامد کریندا، پیسے لیندا، کھا کھا کے سور آر پلیا پیا۔ توں میری سن، ایہہ زنانی اتھے توں چھوڑی۔ ہاں۔ تے ایہدا انجام توں چا بہسیں۔ چاچا۔ کمی اساں ضرور آئے۔ چاچا، گل تاں سن۔ نہیں سننی تیری۔ اوئے چپ تاں کر۔ تیرے کول خوشی میری برداشت نہیں ہوندی پئی۔ ہیں؟ 5-6 لکھ دے چمکیلے دے گھر وڑ آسی۔ او موت پوی۔ او تینوں میں وچوں دیساں کوئی 1000، 2 لے لویں۔ اوئے! جیلس پن والی میں بے غیرتی دا کدی کھادا، نہ خوشامد دا۔ تینوں پتہ نہیں توں خوشامدی دی چال وچ پھس گیا ہے۔ او خوشامد کر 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 کے او بہن نوں ادھر ہی دیندا۔ او جیہڑا موٹا نہیں؟ موٹا گیا ہی میرے گھر، موٹا آئی۔ گیا نا؟ ہاں۔ تے مڑ ایہدا انجام توں چا بہسیں۔ خوشی کہنی۔ اساں کمی آں، توں وی کمی ہے۔ ہاں۔ کمی او ہوندا جدے کمی ہووے۔ ہاں۔ اونوں کمی بولدے نے۔ ہاں۔ تے پترا۔ اتھے ہتھ نہ لا، درد ہے پیا۔ چلو، اے چال۔ ہاں۔ تینوں پتہ لگ جاسی۔ تیری مرضی۔ کم کر، کم کر۔ تینوں پتہ لگسی۔ میں چبل نہیں، توں چبل ہے۔ ہیں؟ او ہمسائیں دی شادی تے گئی آں میں، اتھاں نیندر شیندر ڈیونی ہے، ویندے نہ تے نہ ویسو، گھلے ڈیندن اتھاں۔ نہ، میں کہنے۔ کتھاں ہے او؟ میاں صاحب کتھاں ہے تہاڈا؟ باہر گئے نے کسے کم نال۔ بس۔ او ہن شام کوں آسی، رات کوں آسی، اونجا ہن موجاں ہوسن۔ ابو جی، میں تہانوں پہلے وی کہیا ہے، انہاں نوں ایویں نہ بولیا کرو۔ ابا جی۔ اماں، اماں، توں زنانی سیٹ تے بیٹھی کر، توں تے کیوں باہنی ہے؟ او میری گھر والی، میرے کٹھے باہونی ہے۔ اوئے میری ماں ہے، اڈے ول۔ تے اتھے کیہڑا پتر جمپ لگدے نے؟ اوئے ماں، بھئی تینوں اس توں وڈا کیہڑا جمپ لگسی؟ زنانی سیٹ تے آ۔ اڈے آ، اٹھی۔ مکو۔ ہاں جی۔ بڑی خوشخبری ہے۔ اچھا، کی؟ میں کہیا تیکوں ڈساں۔ ابا تے اماں کوں ہالی نہ ہی ڈساں تاں چنگا ہے۔ ڈیکھ، ڈیکھ مینوں جیویں ڈاکٹر زخم کوں ڈیہدے، ڈیکھ۔ توبہ۔ بڑی وڈی خوشی اماں۔ کی؟ اماں، اپنے قرضے لاہندے پین۔ اچھا۔ نمبردار نہیں؟ ہاں۔ سردار نمبردار۔ ہاں، ہاں۔ خوشی رکھی بیٹھے۔ میکوں آکھسی چمکیلا، کارڈ توں کھنڈاونے ہن۔ اچھا۔ دور دور تک کارڈ، ریحان کریانے والا نہیں اپنا؟ ہاں۔ اوندا سارا قرضہ لاہندا ای، بنو کپڑیاں والے دے پیسے ہی لاہندے ہن۔ اچھا۔ آہدا اپنی گھر والی نوں چھوڑ ونج تے گھر، ہاں۔ او گھر دے کم کرے۔ تے میں ول ڈسیا، میں کہیا میری ماں آکھے اوکوں رہون ڈے، میں کہیا پیو میرا آکھے اوکوں رہون ڈے۔ میں کہیا چلو کوئی گل نہیں، توں تے گھر دے کم کرے، میں کارڈ شارڈ کھنڈاساں، 5-7 لکھ روپے دی شادی آپ لگ ویسی۔ اے اوہو نمبردار جیہڑا جی ایل آیا تے موٹراں کھجن، اوہو نمبردار؟ ہاں۔ اے نہ کھٹوا، اوندا پیو ہی لوسی، او وی لوسی ہے، او روپیہ گھر چ نہیں کڈھدے۔ نہ کر ابا۔ جی ہاں، او لوسی ہے، لوسی، لوسی۔ او نوکرے کوں مسے مسے پیسے ڈیندے۔ او جیہڑا بیا کالا جیہا نہیں کھڑا اوندے کولوں؟ ہاں، ہیلمٹ۔ ہیلمٹ۔ ہاں۔ او شودا روندے، روندے۔ اوندی بچی بیمار ہے، دوائی کیتے پیسے گھنن گئے۔ ہاں۔ او پیسے نہیں دتے۔ اماں، توں جاننی ایں ایندے پیو نوں؟ ہاں، تے بھئی مینوں کی پتہ کیہڑا نمبردار توں آہدا پیا ایں۔ کیہڑا؟ چھوٹا ڈڈکا۔ چھوٹا۔ اچھا، نہ، ادھورے مہینے دی پیداوار۔ نہ، نہ، اونوں نہ بھیجیں ہن۔ میں نہ اپنی میرا پتر نونہہ کوں ونجن ڈینا، ہاں۔ نہ میں اپنی گھر والی کوں ونجن ڈینا۔ میکوں گھن جل تے میکوں گھن جل۔ میں ٹھیک ہے، اساں کمی ضرور ہے۔ ہاں۔ ٹھیک ہے، میں اپنے بچے باہر حویلی نہیں کردا۔ میں ایہو آکھاں، ہاں۔ مینوں ہن سمجھ آئی ہے، مکھو، ساریاں نوں تلے بہلیندا نا، میں تلے بہون پیا، مینوں آکھے اتے بہہ۔ ٹھیک، اوہ گل ہے نا۔ مینوں آکھے اتے بہہ۔ ماں تیری تے میں عزت نال گزاری ہے، عزت نال۔ ہاں، ایندے چ کوئی شک نہیں۔ اساں کدے نہیں اوندے در تے گئے۔ میں کم کرے نا وی اوندے پیو ماں ہونی دا سارے دا۔ لوسی ہے، لوسی۔ اوندا پیو ہی لوسی آئی۔ پیو ہی لوسی، اوہی لوسی ہے۔ ابا، ایندا خاندان لوسی آئی۔ خاندان لوسی ہے۔ اماں، میں اوئے، اوئے، تیکوں بئی گال ڈساں، اوئے میرا پتر، اے کدی اپنے پیو کوں ہک بوتل دوائی دی گھن کے نہیں دتی شیشی۔ او تے شودا مر نہیں گیا؟ کھنگ کھنگ کوں مر گئے، کھنگ کھنگ کوں مر۔ اماں، او ہیلمٹ نہیں؟ ہاں۔ مینوں پیا آکھے چمکیلا، توں ہک نہ ہک ڈینہہ خطا کھاسیں۔ ہاں، تے تیکوں سمجھیندے تے کھڑے ہن بیا کیویں؟ جیویں اللہ بابا، کیا ہے؟ توں ہی تاں اپنی سوانی کوں ایڈی سوہنی ہے تے کوں اتھے بھجیندا پیا ایں۔ ایہو تاں انہاں کوں درد ہے۔ عقل کوئی نہیں تیرے۔ بھئی، نئے دے گھر ایہہ جیہڑا ہک ہیرا آ گئے، او سارے دے اکھیں جیویں پڈے۔ ایویں گل۔ بھئی، اساں ایندی رن چمکیلے دی ڈیکھوں۔ ہاں، نہ، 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 ابا، میں انہوں آہدا۔ غریب ضرور ہے میرا پتر، بے غیرت تھی کے نہ مری۔ نہیں مردا۔ بے غیرت تھی کے نہ مری۔ ابا۔ میرا پتر ہے تاں۔ ہاں۔ جی میں مچھاں رکھے نا اتے۔ ہاں۔ ایہہ یکے زمیندار میرے کول ڈردے ہن۔ ابا، گل سن، کمنٹری ڈھیر نہ کر۔ میں انہوں آہدا، ابا میرا کم گھر دا کریسی، گھر تاں انہاں دے کول رن ہے کائنا۔ کوئی نہ۔ میں کارڈ ڈے آساں، اگر انہوں وارے تے ٹھیک ہے، نہ تے ول ٹھیک ہے۔ واہ، ٹھیک ہے۔ ٹھیک ہے اماں۔ ہاں، صحیح ہے، ڈوویں پیو پتر۔ ہاں، اماں ٹھیک ہے۔ ہاں، تساں باہو، ادھر نہ آوے، تساں نہیں آونا۔ تساں گھروں باہر نہیں نکلنا۔ نہیں نکلنا، بالکل۔ بھاویں سانوں پننا پیا۔ پنسوں۔ پنسوں۔ ہاں۔ آپ۔ اچھا امی، ایہہ نمبردار کون ہے ویسے؟ ایہہ نمبردار ایویں لوسی ہے پیا۔ ایہہ جیہڑی سوہنی کڑی ڈیہدا تے بس اوندے اتے ایویں لائناں مریندا ہے۔ نمبردار صاحب۔ السلام علیکم نمبردار صاحب۔ کیا حال ہے سردار؟ بہو جی، بہو۔ سدھے تھی بہو۔ ایڈوں آ ونج، ایڈوں آ ونج۔ ابا توں پچھوں آ ونج، کھادیاں ڈھائیاں نہ، پچھوں آ ونج۔ سردار تے پچھوں آ ونج۔ پیو ڈاڈے توں آپ ہی نہ دے نائی ہیں۔ جی ہاں، بالکل۔ بھل گئی ہیں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ نمبردار صاحب، کارڈ والے نوں کرو جا فون۔ اے میکوں ڈس۔ جی سردار صاحب۔ کارڈ تاں بندے رہسن۔ ہاں۔ اے سیٹنگ کیوں چینج کیتی ودے؟ میں جو تیکوں آکھے، اپنی سوانی کوں گھر چھوڑ ونج، توں چھوڑ گئی ہے؟ نمبردار صاحب، سیٹنگ میں چینج نہیں کیتی، سیٹنگ میں صحیح کیتی ہے۔ پیو میرا ماشاءاللہ ٹھیک ٹھاک ہے۔ گھر تہاڈے اوویں کوئی کتی کونی، رن کوئی ہے تہاڈے گھر کائنی نا، تہاڈا کم ہے میرا پیو کیتی رکھسی۔ کارڈ میں کھنڈا نا، گل برابر ہو گئی۔ او گھٹیا کمی کمی، کھڑا تھی وو، چول آدمی، تانوں تمیز ہی کوئی نہیں۔ ایہہ سوچ دی وجہ توں تے تساں زمیندار نہیں بن سکدے۔ او تیرا ایہو حال ہی ہے نا، توں زمیندار بن ہی نہیں سکدا۔ او نمبردار صاحب، میں تاں زمیندار بندا، پر بڈھڑ مینوں زمیندار ہون نہیں دیندا۔